بہوں اچھے جی، بہوں خوبصورت کلام سنایا نے۔ میں اپنا ہک شعر تہاکوں سنینی ہاں۔ تم کو بس آواز لگانی ہوتی ہے، تم کو بس آواز لگانی ہوتی ہے، لیکن مجھ کو بھاگ کے آنا پڑتا ہے۔ تے ہن جیہڑے صاحب کوں سڈن لگے، اوندے واسطے ہک شعر میں۔ صاحب میں تیرے ناز اٹھانے نہیں آئی، صاحب میں تیرے ناز اٹھانے نہیں آئی، بس دیکھنے آئی ہوں، منانے نہیں آئی۔ جناب امجد ہرل صاحب۔ ایہہ مینوں نہیں مناؤ تے میں ثمینہ تبسم نوں نہیں مناؤ۔ فیر میں وی کدوں تاں واری لینی اے۔ سب توں پہلے میں سارے دوستاں دا انتہائی مشکور ہاں کہ جیہڑے ساڈے ماڑے جیہے سد تے صرف ہک میسج تے وی آ گئے ہن اور بڑے بڑے دوروں آئے نو، انہاں دا انتہائی مشکور ہاں۔ جیہڑے شاعر ہن اور جیہڑے نہیں شاعر، انہاں دا اس توں زیادہ مشکور ہاں کہ اوہ ہن تائیں برداشت کیتی بیٹھے ہن۔ تے اجمل گولڑے توں ملک ہیں، لیکن پچھلیاں واسطے توں ڈسٹربنس بنیا کھڑا ہیں۔ سائیڈ تے ہو، سائیڈ تے ہو۔ ویڈیو مل جاسی جیہڑے بندے نوں زیادہ شوق ہوئی۔ اسی اپنا ٹائم دوئے دوستاں نوں دینا چاہنے ہاں۔ ہک غزل دے چند اشعار۔ سک وچھوڑا جرن نہیں دیندی، سک وچھوڑا جرن نہیں دیندی، جیون جوگی مرن نہیں دیندی۔ سک وچھوڑا جرن نہیں دیندی، جیون جوگی مرن نہیں دیندی۔ دل تاں کی کجھ کرن نوں آہندا اے، دل تاں کی کجھ کرن نوں آہندا اے، بھکھ دی سولی کرن نہیں دیندی۔ سورج وانگوں اوہندی اودھر، سورج وانگوں اوہندی اودھر، پوہ دی رات وی ٹھرن نہیں دیندی۔ نصیر بلوچ صاحب، اتھرا گھوڑا یار حیاتی، اتھرا گھوڑا یار حیاتی، پیر رکابے دھرن نہیں دیندی۔ مہربانی، مہربانی۔ اتھرا گھوڑا یار حیاتی، پیر رکابے دھرن نہیں دیندی۔ ماں دی نال دعا اے امجد، کسے میدانے ہرن نہیں دیندی۔ اور امجد ہرل نوں داد دینی چاہیدی اے۔ ہک تاں اوہدی غزل تے بڑی بھرپور غزل آہی، دوجا اس نے جناب جیہڑا اختصار توں کم گھدے ہن۔ آہا، کیا بات ہے۔ اسی داد رہو جناب۔